نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا سندي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيد الكونين جنوں درود پاک آمد ہے اور جدا دل کرتا ہے میری زبان تے اللہ تے اللہ دے رسول دا ہی نہ ہونا چاہیے تے ٹاپ آف دی لسٹ اللہ تے اللہ دے رسول دا نہ ہونا چاہیے وہ بندہ فرنٹ تو لگ کے اینڈ تک ایک واری باواز بلند درود و سلام دا نگرانہ پیش کرے السلام علیکم یا سیدی یا سندی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين حمد اور صلاۃ تو بعد جملہ علماء گرامی قدر سید افتخار الحسن شاہ صاحب دیگر مہمانان گرامی قدر جیڑا جیڑا بھی ساڈی مسلمان ماں دی بخشش دعائے مغفرت دی خالص نیت لے کے آ گیا تے آ گیا آون والا ہر ایک ساڈیاں اکھاں دی ٹھنڈک ہے اور اسی اس خاندان کی طرفوں بھائی وسیم صاحب تنویر صاحب وسیم صاحب تمام کی طرفوں جڑا خراج تحسین پیش کرتے ہیں اللہ تہاڈا آمنا بہنا قبول و منظور فرمائے محترم معزز سامعین و حاضرین والدین کی عظمت کے حوالے کے نال مولانا غلام مصطفیٰ صدیقی صاحب بھی اپنے انداز بیان فرما گئے حافظ مولانا لیاقت صاحب بھی سونے رنگ نال والدین کی عظمت دیا گلیں کیتیاں میرا خیال ہے دورے حاضر اور یہ تقاضے اور انسانی زندگی کے معاملات حالات اور نظریات و تفکرات نو مد نظر رکھدے ہویا میں یہ عرض کرنا چاہاں کہ انسانی زندگی کے مرحلے کی نے کتنے نے اور جڑے فوت ہونے تو بعد اسی محفل کرتے ہیں ختم درود پڑھتے ہیں صدقات و خیرات کرتے ہیں اور جڑا پیسہ خرچ کرتے ہیں اس کا اتنے فائدہ کی ہوتا ہے اللہ جل جلالہ دی پاک بارگاہ وچ دعا ہے کہ وقت دے اندر رہندے ہوندے ہی گفتگو نو مالک مکمل کرن دی توفیق عطا فرمائے منو دے ویسے تہاڈے وچ بہ کے گلاں کرن دا سواد زیادہ ہوتا ہے کیونکہ تساں حالاں دلاں دے پاک صاف لوگ ہو بڑے بڑے دور جائیدہ ہے شہراں میں جائیدہ لیکن تسیں دل دے سیدھے لوگ ہو جلد تختی صاف ہوئے اتنے نقش کرنا آسان ہوتا ہے پتا نہیں کیڑا کیڑا میری گل سمجھے گا یعنی سمجھا جی تختی صاف ہوئے نا اس تے لکھائی آسان ہوتا ہے محترم موزے سامین اللہ جل مجدہ الکریم دی پاک ذات نے فرمایا کئی فاتق فرون باللہ اللہ فرمایا کیوں تسی میرے تو نس دے ہو کیوں میری بنائی آتا تروڑ دے ہو اور سوکھا ترجمہ کر لویے تے اللہ آدھا ہے اوے میرے ہو بندے ہو تسی کیوں نہیں ہو میری من دے جب کہ اصل صورت حال ہے وکن تم امواتا تسی تے اے مردے میں نال نال بیان کرتا جا ترجمہ بھی تے تفسیر بھی تے مفاہیم بھی تسی تے اے مردے اور مردہ کی ہوتا ہے جناب مردہ جس نے بندہ دے وچ روح نکل جاندی تے ڈیڈ باڈی ہو جاندی تے جیڑا بندہ فوت ہو جاندا ہے وہ اپنی جسمانی اکھ نال ویکھدا کوئی نہیں وہ اپنی جسمانی زبان دے نال بولدا کوئی نہیں اونوں سوٹا کڈ ماریے تے وہ آئے میں یہ کہوں لگ لفظ بھی آپ نے بولن آئے نہیں کردا
میں کہڑا اردو بولنا میں ٹھوس پنجابی آئے نہیں کرتا میں تو مسئلہ کے حق اہل سنت سمجھ آ جاتا آئے نہیں کرتا روندا کوئی نہیں اگر جناب علی میاں وسیم صاحب کی امی جان وصال کر گئی بڑا پیار انہوں نے اپنی ماں نال خدمت بھی کی تھی اے بھائی گلا نال پیار نہیں ہوتا بولے سمجھائی بات بڑا اپدیشک ہے من باتوں میں مول لیتا ہے گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکتا کردار اور چیز ہوتی گفتار اور چیز ہوتی جناب علی اگر والدہ وصال کر کے میں خود جنازہ پڑھ کے گیا اتنا پیار اتنی محبت کہ اگر یہ چاروں بیٹے بھی اپنی ماں دے چواں پاویاں دے نال بہ کے سر مار مار کے آکھن دے نا اما جی تسی وصال کر کے وسیم صاحب اتنے جلے نے منو کال کی تھی کہ ایک بار اکھ کھول کے ویخ کے چھوڑو نا اسی چارے پتر تواڈے پاویاں نال موجود ہو تے ماں اکھ کھول کے ویکھنا بولے نہیں ہو نہیں بڑی گل تو دسن چلے علماء بھی توجہ فرمائے اگے تسی تقریرا سنیاں عالمانہ ہوں تسی سنن لگے ہو صوفیانہ تے فقیرانہ تے سبحان اللہ تانوں آکھنی چاہی دی جڑا جڑا ختم شریف دے آیا ہے باقی ساڈی مسلمان ماں دی بخشش منگن آیا ہے وہ جڑا وی آیا ہے جی ہو جیا وی آیا ہے جتھے وی دماغ گیا ہے زبان لا کے آکھو سبحان اللہ سبحان اللہ جناب علی ماں اکھ کھول کے ویکھنا جلا فوت ہو جائے تے ویکھ دے کوئی نہیں اس اکھ نال مختصر فوت شدہ ویکھ دے کوئی نہیں اپنے جسمانی کان دے نال سندا کوئی نہیں جسمانی جیب دے نال بولدا کوئی نہیں اپنے ہاتھاں دے نال پوڑدا کوئی نہیں جڑا مالک سینے چ فٹ کیتے ہے نا دل اس دے نال محسوس وی نہیں کرنا بولو بولو سجنا جی گل ہو نہیں سمجھا رہے نہیں کرنا جدو وچوں روح نکل جائے جناب علی اے موت آ پھر جڑا بندہ فوت ہو جاندا ہے اودی جیکٹ بھی لا لینے آ چھاپ بھی لا لینے آ گھڑی بھی جناب علی موبائل موبائل نہیں کچھ بھی نہیں وہ بھی کڈ لینے کدو جدو بندہ فوت ہو جاتا ہے یہ سارا کچھ کڈ کیوں لینے کیونکہ ہوں اس دا اس نو شاباش فائدہ لوڑ ہے کوئی نہیں کیوں لوڑ نہیں کیونکہ پہلا زندہ سی تے جان ہے اگلا لفظ بولو تو جہان ہے اگر جان نہیں تے پھر کچھ بھی نہیں ہوں جان وچ نہیں رہی ہوں سوچو فرمایا ہوئے تسی مردہ سو وکن تم امواتن فرمایا ہوئے وہ کوئی اور نہیں ہے فرمایا تینوں جہان ہر کہانی کے پیچھے چیزاں نے پر جان ہے تو لڑتا ہے جدو قبر بن گئی پھر اٹھ کے ٹکدا نہیں بکریاں شکریاں موڑدا نہیں کیونکہ جیسا دیس ویسا بھیس موڑ سکدا کوہاڑی نال ٹھالی چھانگ سکدا ککر بیری نہیں چھانگدا فرمایا اوئے میں ہاں جدی مندے نہیں ہو جدی سندے نہیں ہو جدی اپنائیاں حداں تجاوز کردے ہو اوئے میں ہاں جنہیں تانو زندگی دیتی جیڑا زندہ بیٹھا سبحان اللہ سبحان اللہ میں یا او جنہیں تانو زندگی دیتی فرمایا مت سمجھو منو لب گئی ہے تے لب بھی گئی ہے میں اور مرنا نہیں مالک کھونی نہیں فرمایا ثم یمیتکم فرمایا سی پھر تانو موت دے نی تواڈے جو کوئی ہے جڑا اس سکدا باں کھلا کے میں نہیں مرنا واہ کھڑی شریف دے تاجدار حضور میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے لوکو اگے میں او پنجاب وچ تے بندے دے ستیہ ناش کر چھڑی مولویاں دی جڑے آ دے نا او جناب علی او میاں صاحب دا شعر او میاں صاحب دا شعر ایک مولوی نے ویکھیا او سوے منو بندے دسیا پھر کو میری اُتھے تقریر نہیں او بندے آکھیا وی بندے حضرت محمد صلی اللہ علیہ والہ وسلم پچھوں لے گئے تے میاں محمد پچھے لگ گیا آکھو استغفار استغفار
میں اگر اتنے جناب علی کر میری تقریر مولو کسی نے دسیا میں کیا میاں محمد دے پیچھے لگنے دے رسول پیچھے لگنا ہونا ہے میاں محمد پیچھے لگنا ہے اور میاں صاحب نے فرمایا کہ راہ دے راہ دے راہ دے راہ دے ہر کوئی آکھے اور میں بھی آکھا راہ دے بن مرشد تینو راہ نہیں لبنا بن مرشد تینو راہ نہیں لبنا ایویں رول مرسے وچ راہ دے جناب علی میاں صاحب نے فرمایا کی تشریح کی تھی ہوں دیکھو اگر میں قرآن ہی پڑھتا ہاں اگے میں ہوں تو سارے کن سائے میں ہٹ نہ کرتا اعتراض نہ کرتا کوئی زندگی ہٹ کسی پر چکر سڑنا کوئی جناب علی ہے کسی تو سڑنا مرنا یہ کہانی اس سینے چ کوئی نہیں بندہ تو اپنے اپنے دماغ میں سوچتا ہے نا جو بھی سوچتا وہ کیا سوچا ہے لیکن ایسے وہ گھر نہ ہے تو اللہ کرے پیر سیال کا صدقہ نہ ہوئے حسنین کا صدقہ کل بھی نیویں سال لاکھ کو بھی نیویں رہن کی توفیق عطا فرمائے امیہ محمد صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جیون جیون علماء تقریر کر دے نا دے سارا قرآن ہی پڑھی جاویے یاسین و القرآن الحکیم ان کلام المرسلین علی صراط مستقیم دسواں کیا آخر التحیات للہ والصلوات والطیبات بندے جماعت کرا کرا کے بڈھے ہو گئے تے پوچھ کے نہ ترجمہ کیا ہے یہ تے نہیں پتہ اے باپے ہی نے اے فقیر ہی نے اے صوفی نے جنہاں ایک ایک لفظ دی کھل لا کے پنجابی دے شعر بنا کے تہانوں کھول کے پلا چھوڑے جیون جیون جھوٹے نا موت کھلی سر اتے اور لاکھ ہزار تیرے تو سونے بندے شکلیں نہ نہیں سونے نہیں ہوتے کوئی عقل نال اخلاق نال کردار نال کد کاٹ نال بولی نال فہم و فراست نال کردار نال بھی سونے ہوتے ہیں لاکھ ہزار تیرے تو سونے خاک اندر ونج سوتے خاک اندر ونج سوتے پر میں تسا ہمیشہ زندہ نہیں رہنا پر میں کہ تسا نو اسی پھر موت دینی تو یا اللہ جلا تو موت دے چھوڑ دی تو پھر بس مر گئے اسی مک گئی کہانی ساڈی مٹی وچ جانا تے کیا مٹی ہو جانے مالک دی پاک ذات نے فرمایا اوے نہیں اے تو مٹی وچ جا کے مٹی نہیں ہونا نہیں ہونا یا مالکا کیوں نہیں ہونا فرمایا مٹی ہون واسطے مجھاں بڑیاں کھوتے بڑے گھوڑے بڑے اے دانت بڑے اے کتے بلے لگڑ بگڑ اے مٹی وچ جان تے مٹی ہوندے نے پر اے انسان تو مٹی ہون واسطے نہ سے نہ مٹی ہون واسطے تینوں انسان بنایا مالکہ کیوں آسان نہیں ہونا فرمایا اس زمین تے میرا خلیفہ کوئی اور نہیں تو ہے سبحان اللہ آسمان بنایا وسط اور زمین بننا لے کر دے سمجھ ہی نہیں کہ میں ہے کیا فرمایا کہ انسان اگر تو بھی مر کے مٹی ہونا ہوتا قرآن کیوں آخدا فرشتے سے بہتر ہے انسان بننا میں نہیں سمجھا سکیا فرشتے سے بہتر ہے بولے ہو فرشتے سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ سارے خریدے تاجدار تاری عزت تاری آن تاری بان تاری شان حضور میاں محمد بخش نے فرمایا اے شان جوان انسان پلے دا شان جوان تسی انسان ہو شان جوان انسان پلے دا اے ملکہ نالو اگے ایک گل نہ چھیڑ محمد مت کوئی جھگڑا لگے ایک گل نہ چھیڑ محمد ان کی دسیے کہ کی ہے انسان کی مقام ہے انسان دا لیکن جناب علی اپنا مقام پیدا کر اپنی شان سمجھ او دے مطابق اپنا نظام زندگی بنا جناب علی فرمایا سی پھر تانوں موت دینی یا اللہ موت دے کے کیا سانو مٹی بنانا ہے فرمایا تسی مٹی بننے واسطے نہیں تھوڑے بولے مٹی بننے واسطے نہیں اتھے میں ایک جملہ پیش کر جا میرے دادا حضور پیر سید ملک علی شاہ قلندر رحمتہ اللہ تعالی علیہ آپ جناب علی دیکھو لگ بندہ آیا مولوی صاحب انہاں آکھیا شاہ جی
سید دی شان بڑی جنازے دے میں چار حدیثاں پیش کیتیاں کہ سید ہونا تے بڑی گل ہے سید دا پیار آ جائے تے قبر وچ کی ہوندا ہے سید دا پیار دلے چ آ جائے تے قبر وچ کی ہوندا ہے ایک وچ پیش کرا فرمایا اللہ و من ماتا علی حب آل محمد اللہ حب آل محمد اللہ حب آل محمد ماتا شہیدا فرمایا جس بندے دے سینے وچ نسل رسول دا پیار آ گیا ہے تے خالص آ گیا ہے جدو مرے گا قبر چ رکھا جائے گا مٹی پائی جائے گی واپس لوٹیں گے تے فیصلہ ہو جائے گا اے مریا بھویں جد وی اے اللہ نو مقام شہادت عطا کرے اللہ نو مقام شہادت عطا فرما دیتا ہے جناب علی کچھ اشعار جی سید جڑا ہے سید دی شان بڑی تے سید جنہاں دے وسب ٹھیک نہیں پر سمجھائی وسب ٹھیک نہیں تے پھر انہاں دا کی ہونا ہے فقیر فقیر ہی ہوندا ہے سبحان اللہ پر سن رکھ کے ایک واری پھر رکھو ایک واری پھر رکھو جناب علی آپ نے فرمایا اللہ نے سید نو بنایا تے جنتی ہی ہے اللہ نے آل رسول نو بنایا تے جنتی ہے لیکن مالک جتھے علی کل شے قدیر ہے نا اتھے معصوم بھی ہے اگر کوئی سید زادہ دوڑ کے دوزخ میں چھالا مارے نا اللہ ڈکنا بھی کو نہیں تھانو میں یہ سمجھا نہ سکیا یا تھانو سمجھ آ نہیں سکیا فرمایا بنایا جنت واسطے کیا لیکن اگر دوڑ کے دوزخ میں چھال مارے تے اللہ ڈکنا کوئی نہیں توجہ جس وجہ تمہیں بات پیش کی تھی فرمایا انسان تنو موت قبر اس واسطے نہیں دیتی کہ تو مٹی ہو گئے ہاں بنایا تو مٹی ہونے واسطے نہیں اگر وسما تو مٹی بنے تو پیا بان وسما تو مٹی وسا بھی تیرے مٹی بننے والے ہو تے پھر پیا مٹی بن ایتھے عالم لمبی پی سکتی لیکن گل اگے ٹرنا چاہیے گی جناب علی فرمایا سم یمیتکم یا مالک کیا سانو موت آ گئی اس تو بعد کہانی ختم فرمایا نہیں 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 اسی پھر سم یمیتکم موت دینی ہے سم یحییکم اساں پھر تم زندہ کر سبحان اللہ او زندہ بندے او زندہ نال زندہ گل کر رہے بولو سبحان اللہ سبحان اللہ اسی پھر تنو اوے مجھ زندہ کونے ہونا گھوڑے زندہ بولے نہیں ہو کوئی نہیں ہونا کھوتے زندہ نہیں ہونا کوئی نہیں ہونا پر تسی زندہ ہونا فرمایا سم یحییکم اسی پھر تنو زندہ کر لینا ہے فرمایا سم الیہ ترجعون اس بعد موت چھوڑ بولے نہیں موت چھوڑ کوئی نہیں پھر انا للہ و انا الیہ راجعون اوتھے بھی راجعون ہے اتھے بھی راجعون پھر تسی رب کی طرف لوٹ کے جاؤ گے جناب علی چار مراحل زندگی مالک نے پیش کیتے فرمایا کہ تسی مردہ سو اس تو مراد ہے روحانی زندگی جتھے روحاں فرمایا ثم یحییکم اس تو مراد ہے جسمانی زندگی فرمایا قبر وچ جدو تسی جانا ہے ثم یحییکم اوتھے کیڑی زندگی توجہ ہے ڈاکٹر صاحب غور کرے تواڈے علم وچ ہے پھر سارا اضافہ ہو جانا ہے جناب علی قبر وچ بھی زندگی او بھی زندگی روحانی زندگی اے وے بولو اے کمنٹ اپ کو سنا رہا ہوں کہ جسمانی زندگی ایتھے کی ہے جسمانی زندگی جسمانی زندگی چاک ویکھ دی ہے کان اے کان جسمانی سندا ہے اے جسمانی جی بول دی جسمانی دل دھڑکدا ہے جس ویلے بندے دا فوت ہو جاندا ہے روح نکل جاندی وچ قبر تے جاندا ہے اوتھے قبر وچ جلے سوال و جواب ہوندے پاس تسی شروع دی سنی جلے قبر چوں باہر بندا ہوندا ہے دیکھدا کوئی نہیں سندا کوئی نہیں بولدا بلائیے پھر بھی نہیں لیکن باہر ہوندا تے نہیں بولدا قبر وچ رکھ رہنے آ منا مٹی پا چھوڑنے آ وچ قبر دے بولدا ہے سبحان اللہ ماسٹر یوں صاحب کل پھر گئی علماء کرام باہر ہوندا ہے کفن وچ بند ہوندا ہے تے بولدا نہیں وچ قبر دے جاندا تے بولدا ہے ذرا سوچ کے دسو ہاں سجن کفن دے بند کتھے بریک کپڑا کتھے تے منا مٹی کتھے تھلے جائے تے بولدا ہے باہر تے نہیں بولدا
باہر کیوں نہیں بولیا تے وچ کی بولیا ہے کہ ہاں اس جیب نال بولدا ہے پوچھو اپنے اپنے مولوی کولوں کمر وچ تے بولدا ہے اوتھے مولویاں نا جواب اے ہی ہے عقل قربان کون باپے شے مصطفی کہ عقل چھڈ دئی دی ہے جت سے فرمانے مصطفی آ گئے ہاتھ جوڑ کے عرض کرنا دانشور احباب اوئے اے مولویاں نا جواب بچن دا راستہ ساسی دے بنے ہیں اسی دے سنے ہیں اور محمد خلاف عقل گل کر دئی کوئی نہیں لیکن دین اسلام فطرت انسانی کے مطابق ہے باہر ہوئے تو جناب بلائیے تو نہیں بولتا وچ قبر دے بولنا تے ایک پاس فکر اٹھا لے ہو وہ فرشتیاں نال بولتا ہے سبحان اللہ چوتھ ہاتھ لگا ایسا جبرائیل نال گلا کر لیندے ہو نہیں اسرائیل آوے تے اودے نال گل کر لیندے ہو نہیں موت مومن کے لیے تحفہ ہے زندہ تو فرشتے تک دے نہیں فرشتے بول دے نہیں مر گیا تو بول دے فرمایا من لبوں کا بولتا ہے ربی اللہ ماں دینوں کا تیرا دین کی ہے آدھا دینی علی اسلام سب نے محمد مصطفیٰ ماں کن تتکون فی حق کے حال اللہ جل داس ہوئی اس حسنی دے بارے کی آخنے کیوے مننے کیوے من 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 کے آئے اولا جنابی علی نے کعبہ سے گلن کی دیا کیوے منوا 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 کے آئے جناب علی پوچھا جانے کا بندے آخنا ہے محمد الرسول اللہ او نا آوے نا سرکار دا گونڈ ہے چم لیا کرو دلا کمرے جا آوے گا پھر بھی اتنے چم جاؤ گے بندہ او فری دے سمجھ آن گے او نہیں ہے او ہے جناب علی اے جے گلاں نے سنیاں نے عادتاں ایسیاں پائیاں جڑیاں اتھے بھی کام آون اتھے بھی سبحان اللہ نہ آکھے ایتھے بھی کام آون اتھے بھی کام آون جناب علی اچھے ذکر مصطفیٰ سن کے بندیاں دے دل جنہاں دے باغ باغ ہونے سامنے مصطفیٰ ہونے اتھے بھی دل باغ باغ ہونے انہیں بندی تو سمجھ آئی گئی انہیں کیوں کرنا ہے ساڈے علماء کی بات ہے دیو فنڈا سی ملاد کرانا ہے اور دیو فنڈا سا میراج کرانا ہے کیونکہ ایتھا خوش ہوتے رہو گی عادت پہ دے گی سرکار دے ذکر سن کے خوش ہوتے گی وچ قبر دے سرکار آگے پھر تو چھانا پھر مارا اس واسطے یاد نہ شاید کدھر جائے تیرے دل میں میری یہ بات جو وقت تھوڑا رہ جاتا ہے جدو بھی میری واری آمدی تے نالے گلا تاں سمجھا جانا وچ تن کے لا جانا تاکہ بندے دے کام آمدیاں رہن جناب علی جناب علی پھر قبر دے وچ سب بندہ بولدا ہے باہر نہیں بولدا سجن قبر وچ جسمانی زبان بولدی ہے سرکار دا جڑا ہے نا فرمان عقل دے خلاف ہوندا ہی نہیں جناب علی باہر جسم بول دے ہاتھ بن کے وسیم صاحب دی امی جان دے ختم دا تحفہ لے جاؤ تہانوں کئی پنجاب سال ہو گئے ختم سن گیا اور تقریرا سن گیا جی بھی قبر دے بندہ بولتا ہے گلا کرتا ہے سوالوں کا جواب دینا ہے آو آج اس ختم شریف کا تحفہ لے جاؤ قبر وچ بندے دی جسمانی جیب نے بول دی قبر وچ بندے دا ایمان بول دا ہے قبر ایمان جا کے نہیں لبدا ایمان ایتھوں لے کے جائے
ایمان اتھو لے کے جائید ہے قبر وچ بندے دا ایمان بولدا ہے ایمان دی اکھ نال ویکھدا ہے سرکار نے فرمایا نا مومن دی فراست تو بچو فرمایا جے مٹی پا رہندے ہو قبر بنا رہندے ہو واپس آندے ہو یسما خلقا نیالے اللہ اکبر میت تواڈے پیراں دے ٹرنے دی آواز بھی سندا ہے او لالے او انہاں کناں نال نہیں سندا ایمان دے کناں نال سندا ہے سبحان اللہ جناب علی جڑا اوتھے جواب دیندا ہے اس جیب نال جواب ایمان نو پاور اصل ہے فرشتے کو دیکھتا بھی ہے فرشتے سے بولتا بھی ہے فرشتے نال جسم بولو فرشتے کرو گلا جی کوئی گلا بندہ مینٹل ہو گیا قبر یہ جسمانی زندگی قبر بھی ہونی ہے ایمانی زندگی بڑی توجہ میرے اہل علاقہ اور اہلیہ نے فکر مہمان آنے گرامی قدر ایمان اتھو لا کے جائید ہے پر کچھ بندے ایمان کماندے ہیں بچاندے کوئی نہیں کچھ بندے ایمان کماندے ہیں بچاندے اور پہلا مثال زیادہ کہ گل فٹ ہو جائے دے نال میں چار جملے بول کے زیادہ چاہ جناب علی اے ہنے ہی تسی کنکاں وڈیاں دانے کتھوں کمائے نے ابو صاحب کتھوں کمائے نے اے زمیناں وچوں دانے کتھوں کمائے او فکر اٹھا لے بولو زمانے کتھوں زمیناں وچوں تے جے زمیناں وچ گاہ کے اوتھے سٹا ہوا تے کیڑیاں لے جانے نے بچائے جناب علی ایمان کمائی دا دنیا بچا کے بھی اتھوں لے جائی کئی حاجی کئی غازی کئی مولوی کئی پیر کئی پکا لے کئی داڑیاں لے کئی جناب علی بڑے بڑے نیک جناب علی کمایا کتھوں جاندا مسجد وچ بچایا کتھے جاندا چوک وچ کنوں دساں میں کمایا جاندا مسجد وچ بچایا جاندا چوک وچ جناب علی کمایا جاندا حرمین شریفان جا کے بچایا جاندا گھر دی چار دیواری وچ کمایا جاندا درود پڑھ کے بچایا جاندا برادری وچ آخو محبوب شاہ کیڑا فلسفہ پڑ گیا اور جناب علی بندہ مسیتی بڑیا رہو ہے چوک وچ جائے تے جو وی لنگا جیڑا لنگا غلط نظر نال ویکھی جائے کما کے لے آیا بچایا کوئی نہیں سبحان اللہ خیر اخلا سبحان اللہ تن سمجھ آئی جناب کماندے لوگ ہے بچاندے حج دی عمرہ کر کے کما کے لے آوندے نے لیکن جڑا گھر دے وچ گواری آ جائے پتر کسے نوں سٹا کڈ مارے پتا ہوئے ساڈے ہی بے غیرت ہے شاید کہ ادھر جائے تیرے دل میں میری یہ بھی بات ساڈے ہی بھڑا ہے تے پرے ہم کان دے اگلے نوں دب گیا غریب نوں مسکین نوں کما کے لے تے آیا ہے بچایا فون تے بولو فکر اٹھا لے تو سوکھی گل کتھوں لے کے آواں بچایا کوئی نہیں کال وچ نوں دی بیٹی دا جھگڑا ہو گیا ہے درود پڑھدا رہیا کمال یاس پر من کا اپنی دھی علی چھڈ گیا کمال ہے بچایا او بولو کتھا بولو گے بچایا کوئی نہیں جناب علی داڑھی رکھی پگ رکھی محراب بھی پا لیا صدقہ تو خیرات بھی کر لے پر اج پہ گیا کاچا بن گیا 6 فٹ پر ڈور چھڑی زمین پولیس کو جائی ہاں ہن اسے سارے 6 فٹ پر ڈور چھڑی یاد رکھ زمین نال نہیں جانا کما گیا لیکن
پہنچایا ہو جناب پڑھونے دانے پا چھڑیے تھلے ڈکن کھول چھڑیے وچ کتنے رنگ ہے کوئی نہیں اس واسطے جناب میں گل کیتی کہ جناب کمایا پڑا اور بچایا کوئی نہیں بھائی جی جیڑا قبر وچ گیا ایمان بچا کے گیا پھر قبر وچ اس دا ایمان بولے گا جتیاں بابیا آدھے سڑکیا کافر ہو کے مریے بھائی تھی سنیا قبر جما کم نہیں آتی ابا کم نہیں آتا لالا کم نہیں آتا یار کم نہیں آتا قبر عمل کم آدھے چلو سجن سی لیکن جناب علی جناب علی اولاد پیچھے شار پیچھے برادری پیچھے دین پیچھے پتر پیچھے پیسے پیچھے ایمان نہ چھوڑو وچ قبر دے ایک کام نیا ہونے ایمان کا یہ روٹی پکانے تو کیوں مردہ تو کھاندا کوئی نہیں ایک کیلا بھی کھاندا کوئی نہیں ختم درودو قبر اتھے ہوئے ختم کار ہونے لگے ہے یہ اتنا وسیم صاحب تنویر صاحب پائیاں خرچ کر چھوڑیا یہ جناب اس کھاتا گیا سجن قبر بھی تو بندہ مر گیا مٹی ہو جانا ہے منا مٹی پہ گئی اس کی کیا ہے اس نہ جتنا بھی سوال کر لو اٹھ سوال نہ کر چھوڑے میرے ساتھ مسلمان بھن بھرا ہو اسی قبر بھی جسمانی زندگی نہ من دے آئے سجنو اسی قبر وچ ایمانی زندگی مننے آ کیلے دی لوڑ جسم نو ہے ثواب دی لوڑ ایمان نو سبحان اللہ اے قبر ہے سردی نہیں لگنی گرمی نہیں لگنی تسی کوٹھے بنا چھوڑ دے ہو بھلا میں کراں سمجھائی اوے سجن قبر وچ ایمان ایمان نو سردی نہیں لگدی گرمی نہیں او بولو بولو نہیں نہیں لگدی ایمان واسطے بیماری کوئی نہیں سارے کام ایمانی نے کیونکہ ساری ماں ایمانی زندگی چ تاخلو سبحان اللہ او ختم تنو سمجھ آئے نے جتنے ماجے گامے تو نو ملدے نو اے کی ہویا سا او سوالاں دا جواب اکو ہی ہے قبر وچ ہوندی ایمان دی زندگی ایمانی زندگی ہے جسمانی زندگی نہیں جناب علی قبر وچ ہو گئی ایمانی زندگی صوفیانہ بات فقیرانہ بات کیونکہ فقیرانہ نظریہ رکھ دے مقناطیس تکے ہے نا جی بولے نہیں ہو یہ بھی مسئلہ سمجھ آ گیا قبر میں سرکار دی ہی زیارت کیوں ابے دی کیوں نہیں اماں دی کیوں نہیں چاچے مامے دی کیوں نہیں سرکار دی ہی زیارت کیوں کیوں جڑا سر تا پیر نو مت لگ کے والا تک کل ایمان ہے نا ابو محمد مصطفی سبحان اللہ ایمان دے سامنے ایمان ایمان دے سامنے ایمان اعلی جناب علی مقناطیس تو جی ویکھیا ہے پھٹی تے رکھیے اوڑدا ہے نہیں کپڑے تے رکھیے نہیں اتھے رکھیے پکڑ لے اونوں پوڑدا نہیں اینوں چھوڑدا نہیں سبحان اللہ خیر رکھ اینوں پوڑدا نہیں اینوں چھوڑدا نہیں چھوڑدا نہیں اسا مقناطیس کول پوچھیا اینوں نہیں پوڑیا اے وی ٹھوس جڑا کوئی سائنس پڑھدا ہے او رکھے گا جو ہم میں ہے وہ اس میں نہیں اینو چھوڑیا کیوں نہیں جو ہم میں ہے اس میں بھی ہے ایمان دے سامنے ایمان دس ہوئے جو ایمان ہے بچا کے لین دی تے سیدھا پدری ٹھیک ہی پھر دس ہے کیا جناب علی ایمان بولدا ہے ایمان ایمان نو ویکھ کے چمٹ جاندا ہے پھر چھک دے لانا پیندا ہے جناب علی جناب جلے چھک کے لانا پیندا نا پھر جملہ یہی بنتا ہے جلے سرکار دی بارگاہ چمٹ جاندا ہے جھک جاندا ہے قدماں وچ پے جاندا ہے نا اگر فرشتے چھک کے لاندا
ایمان بچ گئی پہچان گئی ہوں مراجے آ رہا تھا لما پوڑا مراجا رہا تھا نم کا نام دل عروس مراج ارون سوچا بندے ویکھن گے مٹی دا ڈھیر ہے شریعت وچ جنت دا باغ بن گیا پردہ پہ ہے نا اور لے جائے عمر
فاروق نو شہید کس کیتا، عثمان پاک نو شہید کس کیتا، مولا مرتضیٰ نو شہید کس کیتا، پاک حسن نو شہید کس کیتا، چھپ گئے چھپے رہے چھپائی رکھے حسین آخیا میں حسین ہوں، ایسا چھپن نہیں دینا پیچھے کون سی، کسی تاریخ خلافہ پڑھی پیچھے کون سی، تاکہ اگر چھپ چھپ کے انج بھی ہویا انج بھی ہویا انج بھی ہویا ہوں انج نہیں ہونا، ہوں ہر گل ننگی ہو جانی، کون کل سی کون اج، کنوں کنوں دسا میں راز پائے گا، اے مار کے کربلا میدان میں جا کے کہ ان چھپ سکے کوئی نہ، جناب علی ننگی کر چھوڑی ساری کے پاک امام حسین کی شہادت نے، جناب علی لیکن کسی کا ادھر شگف ہے کوئی مطالعہ ہے کوئی سوچ ہے تو پھر جناب اس لیے چھٹا لینا اگے پھر علی دی جوڑی قبر چ گئے حسنین دے نانا ترکڑی تے آئے حسنین دے نانا جنت ال ترے علی دی جوڑی جس لیے دنیا دے آئے کنا وچ محمد رسول اللہ کوئی نہیں سمجھ آئی دلا ویا کیتا محمد رسول اللہ کل میں کوئی نہیں سمجھ آئی دلا مر گئے قبر وچ آیا محمد رسول اللہ اے اقرانا بندے آ بھی رولا پاندے اے اقرانا جناب علی جدو محشر وچ اٹھے سانپ دتا سجے پاسا نانا مصطفیٰ دنال کرسی دے غوث جلیل یارویں والا پیر ہونا ہے سجے سرکار کی کرسی دے سجے پاس ہے جناب علی جدو ڈال کے آئے صاحب نے ہائے مار گئے ہائے مار گئے ہائے مار گئے کوئی ہو گیا ہو گیا جناب علی جیوں ٹلے نا اگے جس کو سر پلانی ہے ہوں کرو ہاں پھر گل ہوں کوئی کردہ پہ بندے نے کہا کہ محبوب شاہ پتہ نہیں کہ پڑھ کے کی لینا کی نہ لینا وچوں پڑھنا نہیں میں نہیں سمجھا سکیا اور جناب علی جیوں ٹلنا ہے اگے اس نے پاک حسن پاک حسین اور کیوں گھبرا گیا اے میں نہیں سمجھا سکیا کیوں گھبرا گیا اے لے بی تیرا ٹھنڈا ہوا جی جو کو سر پی رہنی ہے نا کوسر بندے ادھر محمد بشر محمد بشر محمد بشر سرکار بشر سرکار بشر او جناب اس نے دیا تو کو سر پینا ہے بشریت مک جانی تھوڑی سبحان اللہ سبحان اللہ او لالے او ماجو گامیاں تسی بشر دی رہنا گامیاں اللہ اللہ تسی بشر دی رہنا جو کوٹ اندر جانا تسا نور بن جانا سبحان اللہ سبحان اللہ بولو بولو پر جی نے او تھو کوٹ پینا اچھے نوکر بنے سبحان اللہ سبحان اللہ آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے اور پوچھ مولوی کو لوں ان کون ہے ان کون ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد آج لے ان کی پناہ آج نوکر علی دبان آج غلام فاطمہ دا زہرا دبان آج حسن حسین دا چاکر بن گیا کل پی تیرا ڈنڈا ہوئے جی اتھو کوسر بن لبنی جو پی لیا جانا ہے بشریت مک جانی نورانیت آ جانی نور تو سب بن جانا ہے بنانا خدا ذریعہ حسنین کریم ہے کیوں تسی نور بن کے جانے بن جانے پھر تسا جنت بھی جانا ہے جنت بھی نور جنت نے کہلے بھی مگیاں تقریر ہوں تو بولو سے بھی اوتھلیاں نہرہ بھی پورا بشر ہوئی ہیں بولو بولو خدا دا واسطہ ہے سورۃ رحمان پڑھ لو گے جناب علی او وی نور او سارے جے نور ہونا ہے تے چاچیا تو ہی بشر ہونا ہے پھر تسا وی نور تھوڑے بولے نور ہونا ہے تسا وی نور ہونا ہے جناب علی اوتھے جے نورانی زندگی ایسے گلے دی سمجھ یزید نہیں آئی او دیکھو لے بندے جڑے حضر چلو ان نہیں کر لو ایمان ہے سی بچایا دے کوئی نہیں سمجھ نا کوئی نہیں سمجھایا ایسا تو سوکھی ان گل کتھوں نہیں ہونا جناب کمال بات جناب یزید کو لے لائے لے پڑے ایمان او ایمان مان لیا ہے سی نماز ہے سی روزے بھی او سارے رکھتے ہیں سارا کچھ کر دے نمازہ جماعتہ بھی کران دے ہیں
کون سمجھ آئی میری تقریر دی؟ ایمان ہے تو صحیح، بچایا بچایا اتھے ہزار دی تعداد آدمی چ ایمان کوئی نہیں، اتھے پتھر تن نے ایمان دے پاس، سبحان اللہ، بلکہ ایمان تے ایک پاسے رہ گیا، مار کا ایک کربلا تو بعد شہداء کربلا خود ایمان بن گئے، سبحان اللہ، ایمان بن گئے، ایمان بن گئے، انہاں دا پیار ایمان بن گیا، انہاں دا پیار ایمان بن گیا، اس واسطے جناب علی گزارش ہے سو اچھا سکن سرے تے گل تے بڑی لمبی ہونی آئی، او ایمان دی زندگی اے کر جگ نہیں کر جگ ہے، یہ یہاں دن کو دے اور رات میں کیا خوبصورت نقد ہے، اس ہاتھ دے اکھ کھلیا تے دئیا اکھ بند تے لئیا، سبحان اللہ، اوتھے ہو گئی ایمانی زندگی، جدوں تسی اٹھ کے صاحب دے رہنا ہے نا تے جنتیو جنت جانا ہے، سرکار دی نورانیت دی گل کے چھڑنا ہے، اساں ما جنگا میں وی نور بننا ہے، سبحان اللہ، کٹ پیندیا جانا تے نور بن دیا جانا، اونے بھی ثابت جناب ہو گیا کہ جن نور بنان دی ڈیوٹی بھی انہاں دی ہے جڑے نور، سبحان اللہ، اوئے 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 نور بن گئے جناب، جنت وچ ہونی ہے نورانی زندگی، اون اقبال پڑھ، غافل زندگی کو سمجھے ہیں غافل اختتام زندگی، موت کو سمجھے ہیں غافل اختتام زندگی، یہ ہے صبح زندگی شام دوام زندگی، اگلی نوی زندگی دی صبح بھی ہے، اس زندگی دی شام اس زندگی دی صبح، یہ کل زندگی ہے، اللہ جل جلالہ دی پاک بارگاہ وچ دعا ہے، ایک رہنا خاندان رسول دے منن نال ہے، اور جناب علی اللہ جل جلالہ دی پاک بارگاہ وچ دعا ہے، مالک پاکاں دے صدقے مہربانیاں فرمائے، کرم نوازیاں فرمائے، اور جنت وچ اعلی مقام عطا فرمائے، اساں ایریا گہریا نتھو خیریا نو ایمان کمانے دی وی اور ایمان بچانے دی اور ایمان نال لے کے جانے دی توفیق عطا فرمائے، یا زندہ سبق باقی وما علیہ الا البلاغ۔